اتنی بڑی شان ہے کہ اللہ بھی انہوں سلام دے تحفے بھیجے. عورت دی اتنی بڑی شان ہے لوگو اللہ دا بھیجا ہوا فرشتہ نوری ملائکہ دا سردار جبریل امین بھی اے دے سلام دے تحفے پیش کرے. عورت دی شان دا اندازہ دے لگاؤ اللہ نے کتنی بڑی شان دیتی ہے. اللہ نے قرآن تے تسی غور کرو کئی جگہ تے اللہ پاک نے عورت دے واسطے اپنی فطرت تبدیل کر دی تھی. کئی جگہ تے اللہ پاک نے عورت دے واسطے اللہ پاک نے قدرت دے نظام کو تبدیل کر دیتا. کئی جگہ تے اللہ پاک نے ایسے عورت دے واسطے اللہ رب العالمین نے اپنے آسمانی قانون دے آئین کو تبدیل کر دیتا. ما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. انتہائی قابل احترام معزز صحابین اکرام، دوستو، بزرگوں اور بھائیوں، اسلام دے اندر اللہ رب العالمین نے اور رسول محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے انسانیت واسطے کچھ قوانین بنائے نے. انہاں دا احترام کرنا ہر مرد و زن یعنی مرد اور عورت واسطے ضروری ہے. لیکن ساڑھے معاشرے دے اندر ادھروں خواتین ہیں، ادھروں خواتین ہیں، ادھروں چلو. ساڑھے معاشرے دے اندر کچھ فتنے اور کچھ سازشاں ایسیاں نے جنہاں نے اسلام دے خلاف ایک عجب اور عجیب سازش کی تھی کہ اسلام نے خاص طور تے عورت تے بڑا ظلم کیتا ہے. عورت نو کسی قسم دی کوئی قدر، عورت نو کسی قسم دی کوئی عزت، عورت نو کسی قسم دا کوئی مقام اور مرتبہ نہیں دیتی. بلکہ بعض لوگ تے اتوں تک سمجھتے ہیں اور اسلام دے خلاف سازش کرتے ہیں کہ اسلام نے تے معاذ اللہ عورت تے اتنا بڑا ظلم کیتا ہے کہ وہ تے ایک جتی دی حیثیت بھی نہیں دینا. عورت گھر دے اندر قید کر دیتا ہے، بند کر دیتا ہے، کوئی حق اور کوئی حقوق نہیں دیتے. عورت دی تے کوئی اہمیت ہی نہیں اسلام دیتا. حالانکہ بہت بڑا جھوٹ ہے اور بہت بڑا الزام اور بہتان ہے. اسلام دی تساں مطالعہ کرو، کتب دا مطالعہ کرو، قرآن کریم دا مطالعہ کرو، احادیث دی کتاباں دا مطالعہ کرو. جس جگہ تے حق اسلام نے مرد دے بیان کیتے نے اس جگہ تے حقوق اسلام نے عورت دے بھی تے بیان کیتے نے. میں مثال دینا، جس طرح اے سوٹی کسے نے مرد نو مارنی ہے، اس سوٹی تے مارن تے انہوں سزا ملے گی. کیا عورت نو وہ سوٹی مارے تے کوئی سزا نہیں ہے؟ سزا. جس طرح گالی دینا ایک مرد نو حرام ہے، اسی طرح ایک گالی دینا عورت نو بھی تے حرام ہے. جس طرح غیبت اور چغلی کرنا ایک مرد دی حرام ہے، اسی طرح عورت دی بھی تے غیبت اور چغلی حرام ہے. جس طرح الزام اور بہتان لگانا
ایک مرد واسطے حرام ہے، اسی طرح ایک عورت تے بھی الزام اور بہتان لگانا اسلام نے حرام قرار دیتا ہے۔ جس طرح مرد بندے دا قتل کرنا حرام ہے، اسی طرح عورت دا قتل کرنا بھی تے اسلام نے حرام قرار دیتا ہے۔ جس طرح مرد دے قتل دے بدلے قتل ہوئے گا، اسی طرح عورت دے قتل کرنے دے بدلے بھی تے اسلام نے قتل دی تعلیم دیتی اور قصاص بیان کیتا۔ جس طرح وراثت دے وچوں حصہ مرد نو ملدا ہے، اسی طرح عورت نو بھی حصہ ملدا ہے۔ یعنی بطور انسانی اگر مطالعہ کیتا جائے، بطور انسان انسانی حقوق دے تے اسلام نے عورت اور مرد دے حقوق برابر برابر بنائے بطور انسان اگر دیکھا جائے، لیکن بطور ذمہ داری، بطور عہدہ، بطور کامکار، بطور معاملات اس عظمت اور شان وکری وکری۔ کسی جگہ تے مرد دی عزت زیادہ ہے اور کسی جگہ تے عورت دی عزت زیادہ ہے۔ مثال دے طور تے اگر ایک عورت بیٹی ہے تے مرد والد ہے، تے ظاہری بات ہے مرد دی عزت زیادہ ہوئے گی کیونکہ وہ والد ہے۔ لیکن اسی طرح ہی تسی غور کرو، وہ عورت اگر ماں ہوئے تے مرد ایک بیٹا ہوئے، ظاہری بات ہے ایتھے مرد دی شان کم ہے، عورت دی شان زیادہ ہے کیونکہ عورت بطور ماں ہے۔ یعنی بطور انسانی اسلام نے مرد اور خواتین دے حقوق برابر بیان کیتے ہیں۔ جویں انسان دے ناتے دے حوالے نال مرد دے حقوق نے، اسی طرح انسان ہون دے حوالے نال عورت دے بھی حقوق نے۔ لیکن کئی مرتبہ ذمہ داری دی بنیاد تے عورت دی شان زیادہ ہے اور کئی مرتبہ ذمہ داری دی بنیاد تے مرد دی شان زیادہ ہے۔ جویں کہ میں تانوں مثال دیتی ہے، باپ اور بیٹی دی مثال ہوئے، پیو اور دھی دی مثال ہوئے تے عورت دی شان کم ہے، مرد دی زیادہ ہے۔ خاوند اور بیوی دی مثال ہوئے تے مرد دی شان زیادہ ہے، عورت دی شان کم ہے۔ لیکن اگر ماں اور بیٹے دی مثال ہوئے تے عورت دی تے شان زیادہ ہے اور مرد دی شان کم ہے۔ یہ بطور ذمہ داری ہے۔ پہلی بات ہے کہ بطور انسان مرد اور عورت دے حقوق برابر۔ دوسری بات بطور ذمہ داری مرد اور عورت دے حقوق وکھرے وکھرے۔ اور تیسری بات، جویں اسلام نے اپنے قانون اور اپنے اصول مرد حضرات واسطے بنائے نے، اسی طرح اسلام نے اپنے اصول اور قوانین عورت واسطے بھی بنائے۔ جویں اسلام دی تعلیم مرد واسطے ہے، اسی طرح اسلام دی تعلیم عورت واسطے بھی ہے۔ جویں مرد بندہ سجدہ کرے گا، نماز پڑھے گا، صدقہ کرے گا، خیرات کرے گا، روزہ رکھے گا، اسلام دی تصدیق کرے گا، ایمان لے کے آئے گا، نیکیاں کرے گا تے اللہ دی جنت دا مستحق بنے گا۔ اسی طرح قرآن کریم دے اندر تقریباً 10 دے قریب اعمال اللہ پاک نے گن کے دسے، اے مرد کرے گا، عورت کرے گی، مرد نیکی کرے گا، عورت نیکی کرے گی، مرد نماز پڑھے گا، عورت نماز پڑھے گی، مرد صدقہ کرے گا، عورت صدقہ کرے گی، مرد زکوٰۃ دے گا، عورت زکوٰۃ دے گی، مرد صبر کرے گا، عورت بھی صبر کرے گی۔ تے اللہ پاک نے فرمایا جویں مرد واسطے جنت ہے، اوویں عورت دے واسطے بھی جنت ہے۔ ایتھے برابر دا معاملہ ہے۔ یعنی جس طرح مرد حضرات نیکی کر کے اللہ دی جنت جان گے، اسی طرح خواتین بھی نیکیاں کر کے اللہ رب العالمین دی جنت جان گے۔ تو ایک بہت بڑا فتنہ ہے ساڈے معاشرے دے اندر، سازش ہے اسلام دے خلاف کہ اسلام نے تے عورت نو عزت ہی کوئی نہیں دیتی، اسلام نے تے عورت کو احترام ہی کوئی نہیں دیتا۔ میں تواڈے سامنے چند ایک واقعات، چند احادیث اور چند قرآن کریم دے واقعات اور آیات پیش کرن دی سعادت حاصل کرنا، تسی آپ غور کر لو کہ اسلام نے عورت کو کتنی بڑی شان دیتی ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، میں غار دے اندر بیٹھا ہویا سا، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم غار دے اندر تشریف فرما سن، علیحدگی دے اندر اللہ پاک دی عبادت کر رہے سن۔ جبریل امین
نوری فرشتیاں دا سردار، نوری ملائکہ دا سردار، اللہ پاک دا بھیجیا ہویا قاصد، اللہ دا بھیجیا ہویا نمائندہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول حاضر ہویا اور آ کے آکھن لگا اے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم، ہن ایک عورت آ رہی ہے جہدا نام خدیجہ ہے، تہاڈی بیوی ہے تے دور دا سفر کر کے آ رہی ہے، پہاڑیاں چڑھ کے آ رہی ہے۔ اللہ دے نبی او دے ہاتھ دے اندر ایک برتن ہے، جس برتن دے اندر پانی یا کھانا موجود ہے۔ اے اللہ دے محبوب پیغمبر، او خدیجہ جس ٹائم تواڈے کول آوے فاذا ہی اتت کا، جو ہی تواڈے کول عورت آوے فوری طور تے فقرا علیہ السلام، او دے آن دے نالی فوری طور تے تساں السلام علیکم کہنے، فوری طور تے تساں سلام پیش کرنے نے، فوری طور تے تساں سلام دینے کہ دی طرفوں من ربیہا، اس عورت دے پیدا کرن والے رب دی طرفوں، اس عورت دے خالق دی طرفوں، اس عورت دے مالک دی طرفوں، اس عورت دے تساں سلام پیش کرنے۔ اور دوسری گل وَمِنِّی، میری طرفوں بھی تساں سلام پیش کرنے۔ حضرات دی وقار اے عورت دی شان دا اندازہ تے لگاؤ، کتنی بڑی عزت اسلام نے دیتی ہے۔ اللہ پاک خود جس عورت تے سلام بھیجے، اللہ پاک خود عورت واسطے اپنے سلام بھیج رہے ہیں۔ کائنات دا رب عورت واسطے سلام دے تحفے پیش کر رہے ہیں۔ اے عورت دی شان ہی تے ہے، اے عورت دی عظمت ہی تے ہے کہ اس طرح بات سمجھنا آئے۔ ایک اور انداز تے غور کرو، اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی گھر والی میری اور تواڈی ماں امی جان امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے ایک دن اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے گھر دے اندر تشریف فرما سن، میرے حجرے دے اندر تشریف فرما سن، اور نبی علیہ السلام نے فرمایا عائشہ ان جبریل، اے جبریل آیا ہوئے ہیں، نوری ملائکہ دا سردار آیا ہوئے ہیں، سارے فرشتیاں دا سردار آیا ہوئے ہیں، یقرأ علیک السلام، تینوں سلام دے تحفے پیش کر رہے ہیں، تیرے واسطے سلامتی دیاں دعاواں دے تحفے لے کے آئے ہیں، تیرے واسطے خیر تے رحمت تے برکت دیاں دعاواں دے تحفے لے کے آئے ہیں۔ عورت اتنی بڑی شان ہے کہ اللہ بھی انہوں سلام دے تحفے بھیجے، عورت دی اتنی بڑی شان ہے لوگو، اللہ دا بھیجا ہویا فرشتہ نوری ملائکہ دا سردار جبریل امین بھی ایدے تے سلام دے تحفے پیش کرے۔ عورت دی شان دا اندازہ تے لگاؤ، اللہ نے کتنی بڑی شان دیتی ہے۔ اللہ دے قرآن تے تسی غور کرو، کئی جگہ تے اللہ پاک نے عورت دے واسطے اپنی فطرت تبدیل کر دی تھی، کئی جگہ تے اللہ پاک نے عورت دے واسطے اللہ پاک نے قدرت دے نظام کو تبدیل کر دیتا، کئی جگہ تے اللہ پاک نے ایسے عورت دے واسطے اللہ رب العالمین نے اپنے آسمانی قانون دے آئین کو تبدیل کر دیتا۔ تسی غور کرو، میں تواڈے سامنے سب تو پہلے اللہ دے قرآن دی سورہ مریم وچوں اللہ دے پاک نبی حضرت عیسیٰ علیہ السلام دی پیدائش دا ذکر کرنا چاہنا۔ اللہ پاک نے خود اپنے قرآن دے اندر اعلان فرمایا ہے، اللہ فرماندا ہے ساڈی بندی مریم، میری بنائی ہوئی خاتون مریم، جدوں مریم نو بیٹا پیدا ہویا، بیٹے دی پیدائش دا ایک واقعہ لمبا تفصیلی ہے لیکن غور کرنا، جدوں بیٹا پیدا ہویا اس وقت تو اپنے بیٹے نو نال لے کے اپنے بیٹے نو اپنی جھولی وچ اٹھا کے اپنی قوم دے کول آئی، فاتت به قومها تحملہ، اپنی قوم دے کول اس بچے نو لے کے آئی، اپنی قوم دے کول اس بیٹے نو لے کے آئی تے فوری طور تے ساری قوم تے برادری دے لوگ کہن لگے یا مریم لقد جئتی شیئا فریا، عجیب جی تے نویں جی شے ساڈے کول لے کے آ گئی ہے، ایک کیڑا کام کر کے آ گئی ہے، یا اخت ہارون، او ہارون دی بہن، ما کان ابوک امرا سوء وما کانت امک بغیا، او ہارون دی بہن
ایک کیڑے کم کر کے آ گئی ہیں، تیرا باپ بھی اس طرح دا نہیں سی، تیری ماں بھی اس طرح دی نہیں سی، ایتھے میری ماں بہناں تشریف لے کے آئیاں نے، میں گزارش کراں گا قوم نے فوری طور تے مریم تو ڈائریکٹ بات نہیں کی تھی، پہلے تب سب تو پہلے مریم دے بھرا ہارون دا ذکر کیتا، دوسرے نمبر تے سیدہ مریم دے والد دا ذکر کیتا، تیسرے نمبر تے سیدہ مریم دی والدہ دا ذکر کیتا۔ ایک کیوں ذکر کیتا؟ کیونکہ دھیاں دے کردار بھراواں دی غیرت دی دلیل ہوندے نے، دھیاں دے کردار ماں باپ دی شان دی دلیل ہوندے نے، دھیاں دے کردار ماں باپ دی عزت وچ اضافہ کردے نے، اور دھیاں دی بد کرداری بہناں بھراواں دی غیرت مکا دیندی ہے اور ماں باپ دی شان نو ختم کر دیندی ہے۔ فوری طور تے کہن لگے یا اخت ہارون، او ہارون دی بہن اے کی کر کے آ گئی ہے؟ میں اپنی ماں بہناں نو پیغام دیاں گا۔ بہناں خصوصی طور تے تشریف لے کے آئیاں نے، کدی کسے دے چکر دے اندر آ کے، کدی کسے دیاں باتاں دے اندر آ کے، کدی کسے غیر محرم بندے دیاں گلاں چ آ کے، کدی او دے جھوٹے دعویاں دے اندر آ کے اپنا قدم غلط نہ اٹھائیں، اپنی حویلی تو قدم نہ چکیں، کیونکہ تو اگر قدم چکے گی تیرے قدم دے تلے تیرے بھرا دی پاگ آئے گی، تیرے قدم دے تلے تیرے باپ دی عزت آئے گی، تیرے قدم دے تلے تیری ماں دی چادر آئے گی۔ خبردار خبردار، سوچ سمجھ کے قدم چکی، تیرا قدم تیرے باپ دی تیرے بھائی دی غیرت نو للکارے گا، تیرا قدم اٹھانا تیرے باپ دا سر جھکا دے گا، تیرے باپ تیرا غلط قدم اٹھانا تیری والدہ دی چادر نو داغدار کر دے گا۔ غلط قدم نہیں اٹھانا، اپنے بھراواں دی غیرت دی حفاظت کرنی ہے، اپنی ماں دی عزت تے چادر دی حفاظت کرنی ہے، اپنے باپ دی پگ دی حفاظت کرنی ہے، کیونکہ خاندان دی بدنامی دا سبب بندے نے ایسے قدم غلط قدم نہیں اٹھانا۔ فوری طور تے کہن لگے اے ہارون دی بہن تو اے کی کر کے آ گئی ہے؟ تیرا بھرا اے ہارون اس طرح دا نہیں سی، تیرا والد او اس طرح دا نہیں سی، تیری والدہ او اس طرح دی نہیں سی، تیری ہلے شادی بھی نہیں ہوئی، شادی تو بغیر نکاح تو بغیر بیٹا جم کے آ گئی ہے، بچے دی پیدائش کر کے آ گئی ہے، بیٹا اٹھا کے آ گئی ہے، خیر تے ہے کیوں کی تی؟ اللہ فرماتا ہے اساں مریم نو آکھیا سی مریم خاموش رہی، چپ رہی، تو نہیں بولنا، تو کوئی بات نہیں کرنی۔ سیدہ مریم خاموش رہیاں لوگوں، جدوں انہاں دے تانیاں دی آوازاں بد گئیاں، جدوں انہاں نے حضرت ہارون دا ذکر کیتا، جدوں انہاں نے ماں دے اوتے اعتراض کیتا، جدوں انہاں نے ان سیدہ مریم دے والد دا ذکر کیتا، برداشت نہ ہویا، فوری طور تے کہن لگیاں، وہ زبان نال بولیاں نہیں، فاشارت الیہ، پھر اس چھوٹے جے معصوم وال اشارہ کیتا تے اشارہ جشن کیتا، ایدے نال گل کرو، زبان نال نہیں بولی، میرے کل کی پوچھ دیو، ایسے بچے کو نہ پوچھو۔ فوری طور تے قوم دے لوگ کہنے لگے قالو کیف نکلم من کان فی المہد صبیا، اے مریم ایک تے انج دا کم کر کے آ گئی ہے کہ بغیر نکاح تے بغیر شادی دے بچہ جم کے آ گئی ہے، دوسرے نمبر تے سانو پاگل سمجھنی ہے، ساڈا مذاق بنانی ہے، چھوٹا جہا بال جڑا جھولی دے اندر ہوئے، چند دنوں دا بال ہوئے، ایک دو دن دا بچہ ہوئے، بھلا کیف نکلم، کیسے ہم کلام کریں اس سے، کیسے ہم پوچھیں اس سے، ہم تو تجھ سے پوچھ رہے ہیں، اسی تے تیرے کو پوچھ رہے ہیں، تو جواب نہیں پئی دیندی، اے چھوٹا جہا معصوم بال کیویں جواب دے گا؟ اللہ فرماندا ہے تسی ویکھو تے صحیح ہے عورت دی شان نو، اے بچہ بولیا 1 سال دا نہیں 1-2 دن دا بچہ ہے، زبان نال اتنے چھوٹی عمر دے بچے بول دے نہیں ہوندے، جتنے پیاسے بھی ہون پانی نہیں مانگ سکتے، جتنے بھوکے بھی ہون روٹی تے دودھ نہیں مانگ سکتے، جتنے دردی بھی ہون اپنا درد بیان نہیں کر سکتے، لیکن اساں کروایا ہے دکھ بیان، اساں کروائی اپنی ماں دی عزت دی حفاظت۔ فوری طور تے بچہ کہنے لگا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی
نبيا وجعلني مباركا أينما كنت وأوصاني بالصلاة والزكاة ما دمت حيا وبرا بوالدتي ولم يجعلني جبارا شقيا والسلام علي يوم ولدت ويوم أموت ويوم أبعث حيا ذلك عيسى ابن مريم قول الحق الذي فيه يمترون. اللہ فرماندا ہے جدوں اس خاتون دی عزت تے لوگاں نے اعتراض اٹھایا، جدوں اس خاتون دے کردار تے لوگاں نے اعتراض اٹھایا، اس خاتون دی جھولی دے اندر او ایک دو دناں دا مہد دے اندر جھولی دے اندر معصوم بچہ بول پیا تے چھوٹی جی ایک گل نہیں کیتی بلکہ پوری گفتگو کیتی ہے، پورا خطبہ دیتا ہے جڑے خطبے نو اللہ نے قرآن بنایا. قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا. اور میری ماں دے نال باتاں کرن والے ہو، میں اللہ دا بندہ ہاں، اللہ میرے تے کتاب نازل کر دے اور اللہ پاک نے میرے نبی بنا دیتا ہے، اللہ نے میرے مبارک بنا دیتا ہے، اللہ نے میرے نماز دا حکم دیتا ہے، اللہ نے میرے زکات دا حکم دیتا ہے، اللہ پاک نے میرے والدین دے نال نیکی دا حکم دیتا ہے، میری ماں دے نال نیکی دا حکم دیتا ہے. اے ساری گفتگو کیتی ہے چھوٹے جے بال نے، حالانکہ بال بول دے نہیں ہوندے، حالانکہ بچے گفتگو کرتے نہیں ہوندے. اللہ فرماندا ہے اساں بلوایا ہے، اساں گفتگو کروائی ہے، کسے مرد واسطے نہیں، کسے عورت دے واسطے. عورت دی شان ہے، اللہ نے اپنی فطرت تبدیل کر دیتی ہے. فطرت یہ ہے کہ بچے نہیں بول دے، لیکن ایتھے بچہ بول رہے ہیں. کیوں بول رہے ہیں؟ ایک عورت دی عزت دی واری آئی ہے تے رب نے دی عزت دے دفاع واسطے اپنی فطرت تبدیل کر دیتی ہے. ہلے بھی کوئی آکھے عورت دی شان نہیں تے وہ جھوٹ بول دے لوگو، ہلے بھی کوئی آکھے عورت نو اسلام نے عزت نہیں دیتی وہ جھوٹ بول دے لوگو. جے اس طرح بھی بات سمجھ نہ آئے، اللہ دے قرآن دے ایک اور مقام تے غور کرو. اللہ دا قرآن ہے اور 28 سپارہ ہے، اللہ پاک نے ایک عورت دا ذکر کیتا. ایک خاون تے بی بی دا نام خولہ ہے، حضرت اوس دی گھر والی ہے، نبی علیہ السلام دی صحابیہ ہے. آپس دے اندر گھر دے اندر چھوٹی جی بات دے اتوں اختلاف ہویا گھر تے خاون تے بیوی دا، تے خاون نے آکھیا تو میرے واسطے انجے جویں میری ماں ہوئے. اینو اسلام دے اندر زہار کہندے نے. اسلام تو پہلے جڑا قانون چلدا آ رہا سی، شروع دا اسلام دا قانون وہ اے سی کہ جیڑا بندہ اپنی بیوی دے نال زہار کرے، یعنی اپنی بیوی نو اپنی ماں آکھے، انہاں دے درمیان ہمیشہ واسطے علیحدگی ہو جاندی سی. انہاں دی آپس دے اندر پھر اکٹھے نہیں سن رکھ سکدے، طلاق ہو جاندی سی، معاملات تعلق سارا ختم ہو جاندا سی. خامد نے غصے اندر آ کے گل کر دیتی، تو میرے واسطے ایویں ہیں، میری بیوی نہیں، انج میرے واسطے جویں میری ماں ہوئے. سیدہ خولہ رضی اللہ عنہا نبی پاک دی صحابی ہے، لوگوں پریشان ہوئی، دکھی ہوئی. اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے کول حاضر ہوئی. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم میرے مسئلے دا حل فرما دیو. اللہ دے نبی میرے خامد نے میرے نال زہار کر لے، میں بھی بوڑھی عورت ہوں، میرا خامد بھی بوڑھا ہے، بزرگی دی وجہ تو اسی ایک دوسرے دے سہارا اور آسرا سوں، ساڈی آپس دے اندر جدائی ہو گئی. میرا خامد بے سہارا اور بے آسرا ہو جائے گا، میں بھی بے سہارا تے بے آسرا ہو جاواں گی. اماں جان سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اے عورت جدوں نبی علیہ السلام نال گفتگو کر رہی سی، اسے حجرے دے اندر میں بھی موجود سا، اے ساری باتاں میں سن رہی سا. اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا خولہ اللہ دا قانون ہلے اسی طرح ہی ہے، میں اپنی مرضی نال رب دا قانون کیویں تبدیل کراں، میں اپنی مرضی دے نال اللہ دے قانون نو کس طرح بدل دیاں. حضرات دی وقار اللہ دے نبی اللہ دی وحی دے پابند ہوندے سن. نبی علیہ السلام نے دین دے اندر اپنی مرضی نہیں کی تھی. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے دین اپنی مرضی نال بیان نہیں کیتا بلکہ اللہ دی وحی نال بیان کیتا ہے. اللہ فرماندا ہے وما
ينطق عن الهوى ان هو الا وحی یوحا. میرے پیغمبر اتنی دیر تک نطق فرماندے ہی نہیں، اتنی دیر تک گفتگو فرماندے ہی نہیں، اتنی دیر تک بول دے ہی نہیں جب تک اللہ دی طرفوں وحی نہ آوے. اللہ پاک وحی فرماندے سن تے اللہ دے نبی بول دے سن، اللہ پاک وحی فرماندے سن تے نبی پاک کلام فرماندے سن. اللہ دے نبی نے فرمایا خولا اللہ پاک دی طرفوں قانون حلے تک اسے طرح ہی ہے، تیری تے تیرے خامن دی جدائی ہو گئی ہے، تیری تے تیرے خامن دی علیحدگی ہو گئی ہے. میں اپنی مرضی نال کوئی فیصلہ نہیں کر سکتا. اما جان امی عائشہ رضی اللہ عنہا فرمانیاں نے اے ہوئی عورت خولا، اے ہوئی خاتون خولا اسے جگہ تے بیٹھ کے باہر بھی نہیں گئی، اسے جگہ تے بیٹھ کے اپنے رب نال کچھ گلاں کیتیاں نے تے میں قریب بیٹھ کے او گلاں سندی کوئی سا بھئی، میں قریب بھی بیٹھی سا، مینوں اودیاں گلاں تے اودی آواز سمجھ نہیں سی آ رہی، پتہ نہیں کی کہہ رہی ہے، پتہ نہیں کی کہہ رہی ہے. تھوڑی جی دیر گزری ہے، اللہ دے نبی دے ماتھے مبارک تے پسینے دے اثرات ہوئے نے، نبی پاک دی وحی والی کیفیت بنی ہے. میں سمجھ گئی ہوں اللہ دی طرفوں کوئی آرڈر آ گیا ہے، اللہ دی طرفوں آرڈر اللہ دا قرآن بن کے آیا ہے. 28 سپارہ ہے، سورت دا نام سورہ مجادلہ ہے. اللہ پاک نے اس پوری سورت نو اس عورت دے معاملے تے نازل فرما دیتا. لوگو اللہ فرماتا ہے قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر. اے میرے محبوب پیغمبر قد سمع اللہ قول التی، اللہ پاک نے اس عورت دی اس بات نو سن لے جیڑی تواڈے قریب بیٹھ کے تہانوں گزارش کر رہی سی، تساں جواب دے دیتے. میرا پیغمبر اللہ سمیع بھی ہے، اللہ بصیر بھی ہے، اللہ سن بھی رہا سی تے اللہ ویکھ بھی رہا سی. اس عورت نو خالی واپس نہ بھیجیا جے. اس عورت دی خاطر میں رب اپنے بنائے ہوئے قانون نو تبدیل کر رہے ہوں. اس عورت دی خاطر میں رب اپنے اصول نو تبدیل کر رہے ہوں. اس عورت نو آکھو خالی واپس نہ جاوے، اس عورت نو آکھو رونگی ہوئی واپس نہ جاوے. 2 مہینے دے روزے رکھ لین. اج تو بعد جڑا بندہ اس طرح دی کوئی بات کرے، یعنی اپنی بیوی نو اپنی ماں دی جگہ تے آکھ بوے، او بندہ 2 مہینے دے روزے رکھ لوے، یا 60 مسکیناں نو کھانا کھلا لوے، یا غلام آزاد کروا دے. اللہ پاک نے اپنا قانون تبدیل کیتا. قانون سی لوگوں علیحدگی دا، اللہ نے قانون تبدیل کیتا. کہ دے آواز تے، کہ دی دعا تے، کہ دی درخواست تے، دنیا دی عدالتاں جے درخواستاں بھاویں رب ہو جان. عورت جے اللہ دی زمین تے رب دے اگے کوئی درخواست کرے تے اللہ منظور کر لینا ہے، اللہ رد نہیں کردا. اللہ پاک نے فوری طور تے اپنا قانون تبدیل کیتا ہے اس عورت دی خاطر. مانا سمجھ آیا لوگو، عورت کو اسلام نے بڑی عزت دیتی ہے، عورت کو اسلام نے بڑی شان دیتی ہے. جے اس طرح بھی سمجھ نہ آوے لوگو، اللہ پاک نے کئی باری تے اللہ پاک نے عورت دی خاطر اپنی قدرت بھی تبدیل کر دیتی ہے. تسی غور کرو امی جان سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا دے اس واقعہ افک دے بارے جو ماں جی تے الزام لگایا گیا، جو ماں جی تے بہتان لگایا گیا، جو اماں جان دے خلاف منافقین نے اپنی زباناں دراز کیتیاں، جو اماں جان دے خلاف منافقین نے اپنی زباناں کھولیاں تے ماں جی فرماندیاں نے میں دکھی تے پریشان ہو گئی. میں پریشان ہو کے اللہ دے نبی کو اجازت لے کے اپنے گھر دے اندر چلی گئیاں. بھوک لگدی سی، پیاس لگدی سی، قرآن پڑھ کے وقت گزردا سی، عبادت کر کے وقت گزردا سی، لیکن مینوں بھوک تے پیاس، روٹی بھول گئی ہے، پانی بھول گیا ہے، نینداں بھول گئیاں نے، اپنے رب کے دعا شروع کر دیتیاں نے. مینوں دلوں یقین سی اللہ پاک واقعی کوئی نہ کوئی ایسا معاملہ کرے گا کہ سچ اور کوڑ واضح ہو جائے گا، حقیقت سامنے آ جائے گی. لیکن مینوں اے نہیں سی یقین کہ خود اللہ میری گواہی ہے اپنی کلام نازل کرے گا، خود اللہ میری صفائی دے اندر اپنا قرآن نازل کرے گا. لوگوں اللہ پاک نے خود اپنا قرآن نازل فرمایا. سورت کا نام سورہ نور 18واں سپارہ ہے، آیت نمبر 11 ہے. اللہ فرماتا ہے ان الذین جاءوا بالافک عصبۃ
منکم، اے میرے محبوب پیغمبر جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم، یہ جتنی بھی جماعت کے لوگ تواڈے کولوں آئے نے تے الزام لے کے آئے نے، بہتان لے کے آئے نے، میں اللہ کی رحمت دے نال گواہی دے رہا ہوں تواڈی بیوی عائشہ سچی ہے، اے منافقین جھوٹے نے، تواڈی بیوی عائشہ سچی ہے، اے منافقین الزام تے بہتان لگا رہے نے۔ لوگوں کسے جگہ تے اللہ رب العالمین اس عورت دے واسطے سلام بھیج رہے ہیں، کسے جگہ تے فرشتے اس عورت واسطے اپنے سلام لے کے آ رہے ہیں، کسے جگہ تے اللہ پاک قانون فطرت تبدیل کر رہے ہیں تے عورت واسطے، کسے جگہ تے اللہ پاک اپنے بنائے ہوئے قانون تے اصول تے آئین نو تبدیل کر رہے ہیں اس عورت واسطے، اور کسے جگہ تے اللہ خود اپنی کتاب تے کلام تے قرآن نازل کر کے اس عورت دا دفاع کر رہے ہیں۔ جے ہجے بھی کوئی آنکھیں عورت دی شان نہیں تے جھوٹا ہے لوگوں۔ عورت نو اسلام نے بڑی شان دیتی ہے، عورت نو اسلام نے بڑا مقام دیتا ہے۔ ماں جی فرمانیاں نے میں او خوش نصیب ہوں کہ اللہ پاک نے میری یہ قسمت دے کیا بات، میری خوش نصیبی دی کیا بات کہ اللہ پاک نے خود اپنا قرآن نازل کر کے میری عزت دا دفاع کیتا ہے۔ میں تے محبت تے پیار نالے جا کھانگا، صدیق دی بیٹی ہے شادہ، صدیق دی بیٹی ہے شادہ، رب پاک نے شان ودھایا ہے، صدیق دی بیٹی ہے شادہ، رب پاک نے شان ودھایا ہے، بے دین منافق ٹولے نے، بے دین منافق ٹولے نے ایویں مفت دا شور مچایا ہے، صدیق دی بیٹی ہے شادہ، صدیق دی بیٹی ہے شادہ، رب پاک نے شان ودھایا ہے، بے دین منافق ٹولے نے، بے دین منافق ٹولے نے ایویں مفت دا شور مچایا ہے، صدیق دی بیٹی ہے شادہ، عظمت والی عائشہ ہے، عظمت والی عائشہ ہے، کل مومنین دی مائے، کل مومنین دی مائے، قرآن دے وچ خود اللہ نے، قرآن دے وچ خود اللہ نے ہر مومن نو سمجھایا ہے، قرآن دے وچ خود اللہ نے ہر مومن نو سمجھایا ہے، صدیق دی بیٹی ہے شادہ، رب پاک نے شان ودھایا ہے، بے دین منافق ٹولے نے ایویں مفت دا شور مچایا ہے، صدیق دی بیٹی ہے شادہ، صدیق دی بیٹی ہے شادہ، وہ جندہ شوہر پاک نبی ہے، جندہ شوہر پاک نبی ہے، تے بیٹا شیر علی ہے، تے بیٹا شیر علی ہے، جندہ شوہر پاک نبی ہے، تے بیٹا شیر علی ہے، اس سونے دیئے دھی عائشہ، اس سونے دیئے دھی عائشہ، جندہ دین تے جن بقایا ہے، اس سونے دیئے دھی عائشہ، جندہ دین تے جن بقایا ہے، صدیق دی بیٹی ہے شادہ، صدیق دی بیٹی ہے شادہ، رب پاک نے شان ودھایا ہے، بے دین منافق ٹولے نے، بے دین منافق ٹولے نے ایویں مفت دا شور مچایا ہے، صدیق دی بیٹی ہے شادہ، بدبخت کرے سی کیا ہے، بدبخت کرے سی کیا ہے، جندہ زامن آپ خدا ہے، بدبخت جتنی بک بک کر لین او بدبخت کی کر لین گے، اس عورت دی شان ویکھ، اس عورت دی عظمت ویکھ، جیدہ ضامن تے گواہ اللہ آپ بن گئے، جیدہ ضامن تے گواہ رب آپ بن گئے، عورت نیک ہووے صحیح، عورت رب دی توحید تے پابند اور پکی ہووے صحیح، عورت اپنے رب تے یقین رکھن والی ہووے صحیح، اللہ اپنے قانون تبدیل کر دے، اللہ آسمان تو زمانتہ نازل کر دے، اللہ رب العالمین فطرتہ تبدیل کر دے دے، بدبخت کرے سی کیا ہے، جیدہ ضامن آپ
لائے او جندا زامن آپ اللہ اے رب پاک نے بغضی سینے نو رب پاک نے بغضی سینے نو ہاتھ اپنے نل پنجوایا اے صدیق دی بیٹی ہے شادہ صدیق دی بیٹی ہے شادہ رب پاک نے شان ودھایا اے بے دین منافق ٹولے نے ایویں مفت دا شور مچایا ہے صدیق دی بیٹی ہے شادہ اور میرا دل کردہ میں تے جملے پڑھ دے رہا لوگوں ماں دی شان ہوئے اور ماں عائشہ دی شان ہوئے امی عائشہ دی شان ہوئے موقع نہیں سکتی جمعہ دا خطبہ ختم ہو سکتا ہے وقت ختم ہو سکتا ہے احساء ختم ہو سکتے ہیں ماں دی شان نہیں ختم ہو سکتی کتنی اونچی شان ہے وہ جہندا حجرہ وانگو جنت وہ جہندا حجرہ روزہ جنت وہ جہندا حجرہ وانگو جنت جتھے ویندی ساری خلقت وہ جہندا حجرہ روزہ جنت جتھے ویندی ساری خلقت رب پاک نے عائشہ دے حجرے وچ رب پاک نے عائشہ دے حجرے وچ محبوب اپنے نو سمایا ہے رب پاک نے عائشہ دے حجرے وچ محبوب اپنے نو سمایا ہے صدیق دی بیٹی ہے شادہ رب پاک نے شان ودھایا ہے بے دین منافق ٹولے نے بے دین منافق ٹولے نے ایویں مفت دا شور مچایا ہے صدیق دی بیٹی ہے شادہ صدیق دی بیٹی ہے شادہ رب پاک نے شان ودھایا ہے سبحانک ھذا بہتان عظیم اے میرے پیغمبر اے منافقین جھوٹ بولنے نے میں قسم دے میں رب گواہی دے رہے ہوں میں رب اپنا قرآن نازل کر رہے ہوں میں پاکیزگی دیاں گواہیاں دے رہے ہوں عائشہ پاک ہیں عائشہ دا کردار بھی پاک ہے لوگوں عورت اتنی اونچی شان والی ہے اے دے واسطے اپنے رب قانون تبدیل کرے اے دے واسطے رب اپنے سلام دے تحفے بھیجے اے دے واسطے فرشتیاں دا سردار جبریل بھی سلام دے تحفے لے کے آوے اے دے واسطے رب اپنی فطرت تبدیل کرے اے دے واسطے اللہ پاک خود اپنے اس عورت دے دفاع نہیں اپنی کلام تے اپنی گفتگو قرآن بنا کے زمین تے نازل فرمائے بڑی شان ہے عورت دی اگر میں صرف شان ہی بیان کرا تو پورا جمعہ ایسی چیزیں گزر جائے گا شان ہے عورت ایویں آندی ہے جتی تو جتی تے کھلو گئی ہے میری شان ہی کوئی نہیں تیری شان نہ ہوندی ممبراں تے تیرے ذکر ہوندے بڑی شان ہے تیری ممبر تے ذکر ہو رہا ہے محراب وچ ذکر ہو رہا ہے قرآن وچ ذکر ہو رہا ہے حدیث وچ ذکر ہو رہا ہے اس تو بڑی شان کیا ہوئے رب پیدا کرن والا سلام بھیج رہا ہے بڑی شان ہے اپنی شان ایویں بازاراں دی زینت بن گئی ہے مارچ کردیاں پھر دیاں نے جی سانو ساڈے حقوق دیو سانو کی حقوق لینے نہیں اس تو ود کیا شان ہوئے اس تو ود کیا حق ہوئے کہ رب سلام بھیجے رب اپنے قانون تبدیل کرے تو بازار دی زینت بنی پھرنی ہے چوکاں چورستیاں دی زینت بننی ہے لوگاں غلط خبر دیتی ہے اس عورت نو کہ دی شان ہی کوئی نہیں بڑی شان ہے لوگوں اس عورت دی بڑی عظمت ہے اس عورت دی لیکن اساں ایک ظلم بھی کیتا ہے خاص کر ساڈے مولویوں ہی بڑا ظلم کیتا ہے عورت نو مسجد تو روک دیتا ہے مسجد وچ نہیں ہونا جی کیوں نہیں ہونا بھائی بازار جا سکتی ہے مسجد نہیں ہونا پھٹی چن سکتی ہے مسجد نہیں ہونا سبزی لیا سکتی ہے مسجد نہیں ہونا کپڑے حضرت بھی یہی لے کے آندی ہے میرے کپڑے کا سوٹ بھی لئی آویں پھر ذرا سونا کر کے پسند بحث واہ کر لیندی ہے میری تے بیوی سستے کپڑے لے کے آندی ساڈے کولوں بحث نہیں ہوندی جڑی میری بیوی بڑا غیرت مند ہے تیری بیوی غیر مرد حضرات نال بحث کردی ہے تے کپڑے تیرے لے کے آندی ہے ہر جگہ تے جا سکتی ہے مسجد نہیں آ سکتی پھر کڈا بڑا ظلم کیتا ہے اس عورت تے اساں یاد رکھو لو کتنا بڑا ظلم کیتا ہے جلسے سنن تے مرد تقریراں سنن تے مرد حضرات جمعے پڑھن تے مرد حضرات مدرسے پڑھن تے مرد حضرات مسجد نماز تے ہون تے مرد حضرات ترجمہ پڑھن تے مرد حضرات حدیث دا سبق پڑھن تے مرد حضرات جے کوئی اور تعلیم دا سلسلہ ہوئے درس قرآن دا سلسلہ ہوئے تے مرد حضرات تے اورات دی تربیت کرنی ہے عورت نے
دین سارا مرد نے سیکھنا ہے تے تربیت اولاد دی عورت نے کرنی. عجیب ظلم نہیں؟ جس نے تربیت کرنی ہے، جس نے معاشرے نو سنوارنا ہے، جو معاشرے دی معمار ہے، اس نو دین سکھانی نہیں دیتا، اس نو مسجد دے قریب آن ہی نہیں دیتا. نبی علیہ السلام دی صحیح حدیث لوگو، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا تمنعوا ایماء اللہ، لوگو اللہ دیاں بندیاں نو مساجد تو نہ روکو. یہ حدیث بیان کی تھی غالباً حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما نے. تے انہاں دا بیٹا کہن لگا، عبداللہ بن عمر دا بیٹا حضرت عمر دا پوتا، حالات نہیں ٹھیک مسجد جان لئی، حالات نہیں صحیح. کئی بندے آج بھی آندے نا مسجد بازار دے حالات ٹھیک نے، شادی دے حالات اکو فنکشن وچ، منگنی تے اکو فنکشن وچ سارے رلے میرے پھردے نے جی. شادی خوشی دے موقع تے، عیداں دے موقع تے وڈے وڈے جوان پانجے پتیجے سارے گھر آندے پے نے جاندے پے، کوئی فکر نہیں. مسجد نہیں جانا جتے با پردہ، سارے بدماش جویں مسجد وچ کٹے ہوئے پے نے، حاجی بازاراں وچ بیٹھے نے. ظلم دیکھو. حضرت عبداللہ بن عمر کہنے لگے نبی علیہ السلام دی حدیث ہے عورتوں نو مساجد وچ آن تو نہیں روکنا. تے انہاں دا بیٹا کہنے لگا ہن او ماحول نہیں، نبی علیہ السلام دے دور وچ ماحول ہور سی، میں اپنی گھر والی نو، میں اپنی بیوی نو مسجد نہیں جان دیاں گا. تو حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ دا جواب سنو. کہنے لگے سن، اگر تو اپنی خواتین نو مسجد وچ نہیں آن دے گا تو بیٹا کرنا ہے، اج تو بعد میرے نال گفتگو تے کلام نہ کریں. میں تے نبی دی حدیث سنانا، تو اپنی گل پیش کرنا. میں تینوں سنے مصطفیٰ دا فرمان سنانا، تو حالات پیش کرنا. تو زیادہ غیرت مند ہے یا اللہ دے نبی زیارت غیرت والے سن؟ تو نبی تو زیادہ غیرت مند ہو سکتا ہے. سونے مصطفیٰ دی حدیث ہے خواتین نو اللہ دیاں بندیاں نو مسجد جان تو نہ روکو. میں گزارش کراں گا، پہلے بھی ایک مرتبہ گزارش کیتی سی، یونیورسٹی تک پورے انتظام کیتے نہیں. اپنی دھی نو میں جی قاری صاحب آپ چھڑ کے ہونا، پھر میں لے کے بھی میں نوکری چھڑ دیتی. میں جی اپنی دھی نو نہ آپ پڑھانا ہے. تینوں کیسا کہ یونیورسٹی پڑھانا ضروری ہے؟ میں یہ نہیں آندا کہ یونیورسٹی پڑھانا حرام ہے، لیکن آج کل دے جڑے حالات ویکھیے نا، میں تے کہاں گا اپنی بیٹیاں نو کالج بھی نہ بھیجو. لوگوں کوئی ضرورت نہیں کالج بھیجن دی، بس ٹھیک ہے پڑھنا لکھنا سیکھ لیا کافی ہے. نہ نوکریاں لواؤ اپنی دھیاں نو. جڑا ظلم اج کل کالجاں چ جو بے حیائی تے بے راہ روی کالجاں چ ہو رہی ہے، اللہ دی طرفوں پناہ ہے. اللہ معاف فرمائے. ایتھے قابل بیان نہیں ہو بات، زبان زد عام ہے. میڈیا بھی انہاں دا، اخبار نگار بھی انہاں دے، کالم نگار بھی انہاں دے، صحافی بھی انہاں دے، اور جو ویڈیوز دے ثبوت پیش کر رہے ہیں، اے ہوئی کوئی مولوی باہر لے کے نہیں آیا ہے ویڈیوز، کوئی مولوی باہر لے کے نہیں آیا ہے خبراں، انہاں دا میڈیا خبراں لے کے آ رہے ہیں. جو ظلم خواتین تے جو بلیک میلنگ بچیاں تے ہو رہی ہے، اے پروفیسر حضرات اللہ جنہاں تے رحمت فرما دے ہوتے اس چیز تو بری نے. ورنہ اکثر ظالم لوگ درندے جب تک انہاں دی عزت نوچ نہ لین اتنی دیر تک نمبر نہیں دین دے. جے نمبر لے کے چنگے گھر نہ آوے تے باپ گھر نہیں بنن دیندا. اس تو بڑا ظلم کیا ہو سکدا؟ مجبور ہے ہو فیل ہوندی ہے تے محلے وچ تے گھر والے وچ عزت ختم، عزت ختم. جے نمبر لینے نے تے پھر اوتھے عزت لٹوانی پینی. کوئی ضرورت نہیں ہے نا چیزاں دی. رک جاؤ، اللہ پاک تو ڈر جاؤ. یاد رکھنا اس عورت دی اچھی تربیت کرو. سونے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائے جنہوں اللہ 3 دھیاں دوے، خوش نصیب ہو لوگ جنہوں اللہ نے 3 بیٹیاں دیتیاں نے. خوش نصیب ہے بندہ جنہوں اللہ 3 بیٹیاں دوے، 3 بہناں دوے. وہ اچھی تربیت کرے، انہاں دے معاملے اللہ پاک کو ڈردا رہے، مالک کریم کو ڈردا رہے. آپ نے فرمایا اس بندے دے واسطے جنت واجب ہے، اللہ پاک اس نو جنت دے گا. ہن غور کرنا، نبی علیہ السلام دا ایک صحابی کہنے لگا اللہ دے نبی جنہوں اللہ 3 نہ دے 2 دے تے پھر آپ نے فرمایا جنہوں اللہ 2 ہی دے دے نا، انہاں دی سونی تربیت کرے، انہاں دے معاملے اللہ کو ڈردا رہے، حق انہاں دے مکمل ادا کرے، انہاں دے بہترین سسٹم تے گھر انہاں نوں دے. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک اس بندے نوں اپنی جنت دا مہمان بنا دے. جنت مل رہی ہے اس عورت دی وجہ تو ہلے بھی شان کوئی نہیں، بڑی شان ہے. لیکن اس عورت دی شان اس وقت ہوندی ہے اے عورت جدوں اللہ دی فرما بردار ہوئے، رب دی توحید تے پکی ہوئے، رب تے یقین ہوئے، تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی نبوت تے یقین ہوئے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی احادیث تے عمل کرنے والی ہو. خواتین دا تے بڑا کردار ہے اسلام اندر.
میں کیا کیا خواتون دا تعارف، یہ جس ممبر تے میں خطبہ دے رہا نبی علیہ السلام پہلے جڑا جمعہ دا خطبہ دیندے سن، پتہ کتنے دیندے سن؟ ایک کھجور دا تھم جے اسی کھجور دا ایک ڈڈا، نبی علیہ السلام اس دے نال ٹیک لگا کے خطبہ دیندے سن۔ ایک انصاری عورت کہنے لگی اللہ دے محبوب پیغمبر میرا دل کردا ہے میں تانوں ممبر بنوا دے۔ تحفے عورت نے ممبر، اسلام نو سب تو پہلا ممبر ایک عورت نے دیتا ہے، اے عورت دا کردار ہے۔ سب تو پہلے اللہ دی زمین تے جس نے ایمان لے آندا ہے اللہ پاک دی ذات پاک تے، نبی علیہ السلام دی ذات پاک تے، اسلام قبول کیتا ہے، او مرد نہیں، وہ عورت ہے جس دا نام اماں جان اما خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ حضرت ابو بکر مرداں وچوں پہلے مسلمان نے، خواتین وچوں نہیں۔ جب خواتین اور مرداں نو شامل کرو تے پھر سب تو پہلی مومنہ دا نام اماں جان امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ۔ سب تو پہلے ممبر خاتون نے دیتا، سب تو پہلے اسلام قبول خاتون نے کیتا۔ اور اگلی بات تے غور کرو لوگو، سب تو پہلے اسلام واسطے اگر کسی نے جان دی قربانی دیتی ہے وہ مرد نہیں، وہ عورت ہے۔ سب تو پہلی اسلام دے واسطے شہادت مرد دی نہیں عورت دی ہے، جدا نام ماں جی سمیہ رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ مکے دے مشرکین نے اماں جان نو دو ٹوٹے کیتا، اونٹ دے نال ایک لت نو بنیا، دوسری لت دے نال دوسرے اونٹ نو بنیا، انہاں نو بن کے ماں جی دے ٹوٹے کر کے میت بازار دے اندر پھر انہاں ظالماں نے جو ماں جی تے ظلم کیتا، اے ماں اے خاتون ماں جی سمیہ اسلام دی پہلی شہیدہ ہے، پہلی شہادت اسلام واسطے۔ اور پھر اگلی گل سنو، یہ جڑیاں اسی اذاناں دینے نماز واسطے، یہ اذان سب تو پہلے کتے دیتی گئی سی؟ یہ اذان سب تو پہلے ایک انصاریہ خاتون دے گھر دیتی گئی سی۔ نبی علیہ السلام نے انصاریہ خاتون بلال نو کہنے لگی اللہ دے نبی بلال نو آکھو میرا گھر اونچا ہے، اس دے اتے کھڑے ہو کے بلال اذان دے وے۔ سب تو پہلی جڑی اسلام واسطے اذان دیتی گئی ہے وہ انصاریہ خاتون دے گھر دے اوپر دیتی گئی ہے۔ خواتین دی تے اسلام واسطے بڑیاں قربانیاں ہیں، آج بھی خواتین اس قربانی نو سمجھن، آج بھی رب اپنے رحمت دے نال انہاں لوگاں دے دل پھیر سکدا ہے، خاوند دے ظلم تو بچا سکدا ہے، بھراواں دے ظلم تو بچا سکدا ہے، اس عورت نو مصیبتاں تے دکھاں تو بیماریاں تو بچا سکدا ہے۔ کدوں؟ جدوں یہ عورت اسلام واسطے قربانیاں دے وے، اپنے رب دی توحید تے پکی ہو جائے۔ بلکہ ایک ضعیف اور کمزور روایت ہے اگرچہ، لیکن ماں جی سیدہ آسیہ دے بارے آندا ہے جنہاں اسلام واسطے اور کنگن لت گئے، اسلام دی قربانی واسطے کیا قربانی دیتی ہے؟ ساریاں شائیاں قربان کیتیاں۔ اماں جی آسیہ رضی اللہ عنہ، فرعون دی گھر والی اماں جی آسیہ، فرعون دی او فرعون جڑا آندا سی انا ربکم الاعلی، کہن لگی تو رب نہیں رب ہوئے جنہیں تینوں بھی پیدا کیتا ہے مینوں بھی پیدا کیتا ہے۔ انہیں آکھیا میرے گھر وچ بغاوت ہو گئی، او کنگن اتار لے، او ساریاں شائیاں کھو لیاں، کان سب کچھ قربان کیتا رب دی توحید واسطے۔ اللہ پاک نے دنیا تے جنت دا محل وضع دیتا، اللہ پاک نے قرآن دے اندر ذکر فرما دیتا، اللہ پاک نے قیامت تک آن والیاں خواتین واسطے سیدہ آسیہ نو مثال بنا دیتا۔ اور اللہ رب العالمین نبی علیہ السلام دی اگرچہ ضعیف روایت ہے، میں پہلے وضاحت کر دیا، بعض روایات دے اندر آندے کہ اللہ رب العالمین اس خاتون نو جنت دے اندر ایک نبی دی گھر والی بنائے گا۔ فرعون تے جنت نہیں جائے گا نا، جہنم میں جائے گا۔ یہ اعزاز ملے ہیں کیوں؟ اسلام واسطے، دین واسطے، اللہ واسطے قربانی دی، قربانی دینی پائے گی۔ کس طرح دی قربانی؟ غور کرنا، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ سب کہو صلی اللہ ہو۔ اے گوٹے چھوٹے چھاڑ جو ٹائم شیم دے فکر ہی کونی الحمدللہ سانو، ٹینشن لینی کونی۔ آج بندے تھوڑے جے کٹ کٹ گئی اس وجہ تو ہے بیٹا پی لے جو میں غیر حاضری کی تھی، لیکن ٹینشن کونی لینی انشاءاللہ، بندے پورے کر کے انشاءاللہ تھوڑی جان چکی۔ غور کرنا انشاءاللہ۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ پچھلے جمعے والی جڑی غیر حاضری ہے نا انشاءاللہ انہوں آج ہی پورا کریں گے 2 گھنٹے کا جمعہ ہوئے گا صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم میں بلکہ تھے رک کے تم دساں گا ماواں دا کردار تے بڑا اعلیٰ کردار ہوتا ہے لیکن اے ماواں اسلام پڑھیاں ہون دین پڑھیاں ہون امام بخاری رحمہ اللہ نو دیکھ لو امام بخاری یتیمی دی حالت ایک پیدا ہوئے یتیم چھوٹے معصوم یتیم ہو گئے والد فوت ہو گیا ماں نے تربیت کی تھی ماں نے تربیت کی تھی آج امام بخاری دی جتنی دیر تک بخاری نو پڑھیا نہ جائے اتنی دیر تک کوئی عالم ہی نہیں بن سکتا 1200 سال پہلے امام بخاری رحمہ اللہ نے دین دا کم کیتا 1190 سال ہو گئے امام بخاری نو اس دنیا تو فوت ہویا 1190 سال قربان نہ جاؤں امام بخاری تو 1190 سال بعد بھی ممبران تے ذکر ہو رہا ہے اتنی دیر تک کسی نو عالم دی سند ہی نہیں ملتی جب تک بخاری نہ پڑھے وہ پاویں بریلوی ہوئے پاویں دیوبندی ہوئے پاویں اہل کسی بھی مسلک دا ہوئے جب تک بخاری نہ پڑھے انہوں سند نہیں ملتی اس امام بخاری نو تیار کیتا ہے کہنے امام بخاری دی والدہ محترمہ دعا منگیاں آج ماما پتر بخاری نو کہیں دی سی میرا بیٹا جا دین پڑھ کے امام صاحب میں امام بخاری دی فقاہت اتھے ذکر کرنا شروع کرا وقت ختم ہو جائے گا امام صاحب فرماندے نے 10-12 سال دی عمر دے اندر لوگو 70,000 دے قریب حدیث نبی علیہ السلام دیاں حفظ سن امام بخاری کون ہے 6 لکھ حدیثاں نبی علیہ السلام دیاں امام بخاری نو یاد سن 6 لکھ دے قریب احادیث 1 لکھ دے قریب صحیح احادیث امام بخاری نو سند دے نال یاد سن 1 لکھ دے قریب احادیث اپنے بچوں نو چیک کرو کتنیاں تہاڈا بچہ حدیثاں سنا سکدا ہے امام صاحب فرماندے نے ایک دن ایک میرے استاد محترم نے میرے سامنے سانو پڑھا رہے سن تے سند پڑھی سند دے اندر ایک راوی انیس زبیر سی لیکن انہاں ابو زبیر پڑھیا میں کہا استاد جی جیڑا راوی تسی پڑھ رہے ہو اس راوی تو یہ حدیث کوئی نہیں استاد کہنے لگے چپ کر تو چھوٹا بچہ ہے چپ کر کہنے لگے استاد جی اپنے گھر والے اصلی نسخے تو دیکھ لو جیڑا ابو زبیر تسی راوی پڑھ رہے ہو راوی اس حدیث ہے کوئی نہیں استاد چلے گئے اپنے گھر دے اندر جا کے نسخہ کھول کے ویکھیا ویکھ کے واپسی آئے کہنے لگے کی کہہ رہے ہیں کہنے لگے میں یہ کیا جیڑا راوی ابو زبیر تسی پڑھ رہے ہو نا یہ ابو زبیر نہیں کہنے لگے پھر کی ہے کہنے لگے انیس زبیر انیس زبیر زبیر بن عدی ہے ابو زبیر نہیں ہے زبیر ہی ہے لیکن یہ ابو زبیر نہیں زبیر بن عدی ہے اسے ٹائم استاد نے اپنے اس نسخے تے کانٹا لا کے غلطی صحیح کی تھی کہنے لگے بچے نے صحیح گل دسی ہے امام صاحب تو پوچھا گیا امام صاحب تساں جدوں اپنے استاد نو ایک گل دسی سی تہاڈی عمر کتنی سی کہنے لگے 11 سال دی عمر دسا 11 سال دی عمر ایویں ماواں دا کردار اج دی ماں کہندی پتر مولوی بننا ہی تے بھوکا مرنا ہی مولوی بننا ہی تے رل جائے گا نہیں خوش نصیب نے او ماما خوش قسمت نے او ماما سلام پیش کرنا میں انہاں ماما نو جڑیاں ماما اپنے بچیاں نو سویرے سویرے اٹھا کے آندیاں نے جا میرا پتر قرآن پڑھ کے آ جا میرا پتر حدیث پڑھ کے آ سونے مصطفیٰ دی اور سنو اے بچہ کاری چوں تردا ہے تے اللہ فرشتیاں دی ڈیوٹی لاندا ہے فرشتیو کتھے بیٹھے ہو جاؤ اے دے واسطے اپنے پر کھول دیو غریب دا بال ہی کیوں نہیں فرشتے رب بھیج دیندا ہے صحیح حدیث سنا رہے ہیں اے بچہ بھاویں پھٹے پرانے کپڑیاں نال ٹاکی لگیاں کپڑیاں نال اپنے گھر تو آئے فرشتے اپنے پر کھول کے دا استقبال کر دینے پیراں چ جُتی بھی کوئی نہیں پھر بھی فرشتے اپنا پر کھول کے دا استقبال کر دینے یہ میں کیوں کہہ رہا ہوں پیراں جُتی کوئی نہیں ٹاکی اساں بچے ہو جی بھیج دے ہیں جڑے سکول وچ نہ چلن سونے بچے بھیجیا کرو سمجھدار تے عقل مند بچے مساجد بھیجیا کرو رب دے دین واسطے قربان سائنس تے انگریزی واسطے چنگے چنگے تے عقل مند بچے تے قرآن واسطے تے حدیث واسطے وہ بچہ جڑا کتے بھی نہ چلے لیکن جڑا کتے بھی نہ چلے وہ ایتھے چل جاندا ہے الحمدللہ جڑا کتے بھی نہ چلے اللہ انہوں اتھوں چک کے نہ ایتھے ممبر تے کھڑا کر دیندا ہے اللہ انہوں اتھوں چک کے مصلے تے کھڑا کر دیندا ہے اے رب شان دیندا ہے اے بچہ گھروں ٹردا ہے ماواں بیٹھیاں نے میں ایتھے آکھاں گا اپنے بچے نوں صبح صبح پڑھن بھیجیا کر قرآن پڑھن بھیجیا کرو حدیث
اے بچہ کروں ٹر دے اللہ سمندراں دیاں مچھلیاں نو کہندا ہے چپ کیوں جے کرو دعا اس بچے واسطے سمندراں دیاں مچھلیاں نو حکم دیندا ہے کرو اے دے واسطے دعا پرندے دعا کردے نے زمین و آسمان دیاں ساریاں مخلوقاں نو رب کہندا ہے جویں میری تسبیح بیان کردے ہو اوویں میرے اس بندے واسطے رحمت دیاں دعاواں وی کرو فرشتے پر کھول دین زمین و آسمان دیاں مخلوقاں دعاواں کرن کس واسطے اس طالب علم واسطے جڑا قرآن سکھن آ رہے جڑا حدیث سکھن آ رہے ذہن بناؤ اپنے بچیاں نو قرآن پڑھانا ہے حدیث پڑھانا ہے اپنی دھیاں نو قرآن پڑھانا ہے حدیث پڑھانی ہے انشاءاللہ سارے آپ کو انشاءاللہ امام بخاری دا ذکر ہو رہا ہے یتیم پیدا ہوئے ماں نے اتنا بڑا شان ملے ہے کہ اج اصح الکتب بعد کتاب اللہ لوگو اللہ دی کتاب قرآن مجید تو بعد اج اللہ دی زمین تے صحیح ترین جو کتاب ہے اس دا نام صحیح البخاری ہے یہ شان دیتی اللہ نے یہ مرتبہ اور مقام دیتا ہے اللہ نے امام بخاری نو ماں دی تربیت دی وجہ تو میں گزارش کر رہا سا لوگوں خواتین نو اسلام واسطے قربانی دینی چاہیے کہ جی دی قربانی ایک تے دو قربانیاں دا ذکر کرا اور اپنی بات نو ختم کرا پہلی قربانی تے ذرا غور کرنا اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی بیٹی ہے جنہ دا نام سیدہ اسماء بنت ابی بکر ہے پہلے بھی صدیق دی بیٹی دا ذکر ہن بھی صدیق دی بیٹی دا ذکر مینوں اے سمجھ آندی ہے لوگو صدیق تے نام ہی وفا دا ہے صدیق تے نام ہی وفا دا ہے اللہ دے نبی دے نال صدیق نے ہر موڑ تے وفاواں کیتیاں پورا گھرانہ صدیق دا وفا والا گھرانہ ہے غور کرنا لوگو سیدہ اسماء بنت ابو بکر دی بیٹی سیدہ اسماء دی والدہ دا نام قتیلہ سی مکے دے اندر رہن والی سی انہیں اسلام قبول نہیں کیتا اے مکے چ رہ گئی ہے حضرت اسماء اپنی ماں نو چھوڑ کے ہجرت کر کے مدینہ پاک کے جا گئیاں نے جو ہی مدینہ پاک کے جائیاں نے ہن ذرا غور کرنا اپنے بابا کو رہنیاں نے شادی بھی ہو گئی ہے جو ہی شادی ہو گئی ہے اے دی والدہ بھاویں کافرہ تے بھاویں مشرکہ سی آخر دل چ دھیاں واسطے تڑپتے ہوندیاں لوگوں آخر چ دل چ دھیاں دا پیار تے ہوندے لوگوں ماواں تڑپدیاں نے اپنی اولاد دی خاطر بڈیاں بھی ہو جان بزرگ بھی ہو جان تھوڑی تھوڑی چیز لکا کے رکھدیاں نے میری دھی نے آنا میں اپنی دھی نو دیاں گی یا اپنے بچیاں نو بھیج دیاں نے جاؤ میری دھی نو دے کے آؤ جاؤ میری بیٹی نو دے کے آؤ ماواں نال بڑا کون ڈال سکدا ہے اے دی ماں قتیلہ تھوڑیاں چیزاں کٹھیاں کر دی رہی ہیں مکے دے اندر جدوں واوا سارا سامان کٹھا ہو گیا گٹھڑی بنا کے سر تے اٹھا کے مکے وچوں روانہ ہوئی ہے مدینہ پاک دی طرف 500 میل دے قریب لوگوں سفر ہے اتنا لمبا سفر پیدل کیتا ہے کہ دی خاطر اپنی دھی دی خاطر کہ دی خاطر اپنی بیٹی دی خاطر اے بزرگ ماں بزرگی دی حالت دے اندر بوڑھی ماں بڑھاپے دی حالت دے اندر مکے تو سفر کر کے مدینہ پاک وچ پہنچی ہے یثرب تے مدینے دی بستی دے وچوں لوگاں دے گھراں وچوں پوچھ رہی ہے میری بیٹی اسماء دا کسے نوں پتہ ہوے میری دھی دے گھر دا کسے نوں پتہ ہوے کسے نے دسیا اماں جڑی بیٹی اسماء دا تو پتہ کر رہی ہے او گھر ہے تیری بیٹی دا اے دروازے تے گئی دروازہ کھٹکھٹایا اندروں آواز آئی کون جواب دیتا میں تیری ماں قتیلہ ہاں ذرا غور تے کر میری دھی اسماء میں تیرے واسطے بڑی دکھی تھا میں تیرے واسطے بڑی اداس ہاں مکے تو سفر کر کے مدینے آئی ہوں تیری ملاقات واسطے آتے صحیح ذرا آج میرے نال ملاقات کر کیا میں نے اجازت ہے میں تیرے دروازے تے آ کے تیرے گھر دے اندر داخل ہو جاؤں سنو سیدہ اسماء دا جواب دھیاں اپنی ماواں نال کتنا پیار کر دیاں نے لیکن اپنی سیدہ اسماء اپنی ماں نو کہن لگی اماں تو میرے گھر وچ داخل نہ ہوئی باہر دروازے تے کھڑی رہے میں تینوں اپنے گھر وچ داخل نہیں ہون دینا تے اتنی دیر تک میں تیرے نال ملاقات بھی نہیں کرنی جتنی دیر تک اللہ دے پیغمبر کو اجازت نہ لینا باہر کھڑی رہے باہر رکی رہے میرے دروازے دے اندر آن دی جرات نہ کری ماں تحفے لے کے آئیے سکی ماں ہے لوگوں کئی سال دے بعد ملاقات ہو رہی ہے لیکن اسلام نال وفا دے ویکھو
اسلام نال محبت دے ویکو کہن لگیاں جب تک اللہ دے نبی اجازت نہیں دین گے اتنی دیر تک میں تیرے نال ملاقات نہیں کراں گی، جب تک اللہ دے نبی اجازت نہیں دین گے اتنی دیر تک میں تینوں اپنے گھر دے اندر نہیں آن دیاں گی۔ سیدہ آسماء دوڑ کے گئیاں، سیدہ عائشہ دے گھر اللہ دے نبی کتے نے جی اللہ دے نبی فلاں جگہ تے ملاقات کی تھی، اللہ دے پاک پیغمبر میری ماں کئی سال دے بعد میرے نال ملاقات کرنے واسطے مکے تو مدینے دا سفر کر کے آئیے تے تحفے بھی لے کے آئیے، ہلے تک میں اپنے گھر دے اندر داخلے دی اجازت نہیں دیتی، جے تسی اجازت دیو تے میں اپنے گھر آن دیو، جے تسی اجازت دیو تے میں اودے نال ملاقات کر لواں۔ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا آسماء کتنی بڑی قربانی ہے تیری، کیوں پریشان ہو گئی ہے؟ سلی امہ کی جا اپنی ماں دے نال صلہ رحمی کر، اپنی ماں نو اپنے گھر وچ لے کے آ، بھاویں مشرکہ ہے تے تیری ماں، بھاویں کافرہ ہے تے تیری ماں، اپنی ماں نو سینے نال لا، اپنی ماں نو کھانے کھوا، اپنی ماں نو روٹی کھوا، اپنی ماں دی خدمت کر۔ لوگوں کتنی بڑی قربانی ہے، سکی ماں کئی سال دے بعد ملاقات کرنے واسطے آئی ہے، جب تک اللہ دے نبی نے اجازت نہیں دیتی اپنی سکی ماں دے نال ملاقات نہیں کی تھی۔ اے نے خواتین جنہاں دے واسطے آسمان تو رحمت دے برکت دے پردے اللہ کھول دے، اے نے خواتین جنہاں دے حال تے اللہ اپنی رحمت فرماندا سی، اے او خواتین نے جدوں بھی آسمان تو اپنے ہاتھ زمین تو آسمان وال اٹھاندیاں سن، اللہ کبھی بھی خالی نہیں سی موڑدا۔ اے او خواتین نے جدوں بھی جھولی اٹھا کے اپنے رب کولوں سوال کردیاں سن، اللہ انہاں دیاں جھولیاں خالی نہیں سی موڑدا، رحمت دے نال انہاں دیاں جھولیاں بھر دیندا سی۔ اسلام واسطے قربانی ویکھنی ہوے ماں جی ام کلثوم بنت عقبہ دی دیکھ لو لوگو، باپ کافر ہے، عقبہ بن نبی ہوئی تے اتنا بدبخت کافر ہے جنہیں اللہ دے نبی تے نماز دی حالت دے اندر اونٹ دی گلی اوجڑی آ کے سٹی سی، اللہ دے محبوب پیغمبر تے ظلم کردا رہے لیکن فوت ہو گئے۔ انہاں دی بیٹی ماں جی سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا کلمہ پڑھ کے نبی پاک دی صحابیہ بن گئیاں نے تے اللہ دے نبی مکے تو ہجرت کر کے مدینے پاک کے جا گئے نے۔ ہن ذرا غور کرنا، ماں جی ام کلثوم رضی اللہ تعالی عنہا بڑی پریشان نے، میرا بھی دل کردا ہے میں مکے تو مدینے جاواں، اللہ دے نبی تے ایمان لے آندا ہے، نبی پاک کولوں دین دیاں باتاں سیکھاں، اللہ دے نبی تے ایمان لے آندا ہے، اللہ دے نبی دے خطبے سناں، اللہ دے نبی تے ایمان لے آندا ہے، نبی پاک دیاں تقریراں سناں، اللہ دے نبی تے ایمان لے آندا ہے، کھل کے عبادت بھی کر لواں۔ غور کریا جے لوگوں، عورت کمزور دل والی ہوندی ہے، عورت صنف نازک ہوندی ہے، اے عورت روانہ ہوئی ہے مکے تو روانہ ہوئی ہے، کلی روانہ ہوئی ہے، کئی دنوں دا سفر کر کے، رات دے دن دا سفر کر کے، کوئی موٹر ویز نہیں سن بنے، کوئی بساں نہیں سن چلدیاں، لوگوں پیدل سفر کر دی ہوئی زخمی پیراں دے نال اللہ دے محبوب پیغمبر کولوں مدینہ پاک وچ پہنچی ہے۔ جو ہی مدینہ پاک وچ پہنچی ہے نبی پاک نال ملاقات کیتی ہے تے بار بار روندی بیٹھی ہے۔ اللہ دے نبی نے فرمایا رو کیوں رہی ہے، تیرے رون دی وجہ کیا ہے؟ اللہ دے محبوب پیغمبر رو اس وجہ تو نہیں ہوں تہاڈا صلح حدیبیہ دے موقع تے مشرکین دے نال معاہدہ ہو چکا ہے، جیڑا کافر مسلماناں دی طرفوں جیڑا کافر مسلمان ہو کے ادھر آئے گا تہاڈی طرف آئے گا تسی انہاں دا بندہ واپس کرو گے، جویں تسی ابو جندل نو واپس کر دیتا ہے، جویں تسی ابو بصیر نو واپس کر دیتا ہے۔ اللہ دے نبی میں اس وجہ تو رو رہی ہوں، زخمی پیر ویکھو، بھوک تے پیاس دے نال نڈھال جسم ویکھو، مینوں واپس نہ بھیج دیاں جے تہاڈا معاہدہ انہاں نال ہویا پیا، مینوں واپس نہ لوٹا دیاں جے تسی مینوں واپس بھیج دیتا۔ یعذبونی ویفتنونی یعذبونی ویفتنونی، میرے بھرا مینوں سخت عذاب دین گے، میرے بھرا میرے تے سخت پابندیاں لگا دین گے، میرے بھرا میرے اوتے ظلم کرن گے، ویفتنونی تے مینوں ڈر ہے کتے ظلم کر کر کے میرے کول کلمہ ہی نہ چھڑوا دین، مینوں ڈر ہے کتے ظلم کر کر کے مینوں کلمہ ہی ختم نہ کروا دین، ایمان ہی ختم نہ کروا دین۔ اللہ دے نبی مینوں واپس نہ بھیجیا جے۔ غور کریا جے لوگوں، اس عورت نے جدوں یہ بات کی ہے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا اے ام کلثوم واقعی طور تے میرا معاہدہ مشرکین مکہ دے نال ہے تے کدی میں وعدے دی خلاف ورزی بھی نہیں کیتی، لیکن سن اللہ پاک نے تیری خاطر آسمان تو اپنا قانون تبدیل کر دیتا ہے، اللہ پاک نے خواتین نو اس معاہدے تو جدا کر دیتا ہے۔ اللہ پاک نے قرآن کریم دی سورہ ممتحنہ 28 سپارے دی آیت نمبر 10 اور 11 نازل فرمائی۔ اللہ فرماتا ہے یا
جاءكم المؤمنات مهاجرات فامتحنوهن الله أعلم بإيمانهن فإن علمتموهن مؤمنات فلا ترجعوهن إلى الكفار. اے میرے محبوب پیغمبر تہاڈا معاہدہ ہو چکا ہے، تساں وعدہ کر لیا مشرکین دے نال، جیڑا بھی مشرکین مکہ وچوں انہاں دا کوئی رشتہ دار تے عزیز تے اقارب کلمہ پڑھ کے مسلمان ہو کے تواڈے کول واپس آئے گا، تساں معاہدہ کر لیا تسی واپس بھیج دیو گے، لیکن یاد رکھیا جے اے وعدہ میریاں بندیاں دے بارے نہ کریا جے، عورت دے بارے میں قانون تبدیل کر دیتا ہے، جیڑی عورت مکے تو ہجرت کر کے مدینے آوے میری کسے بندی نو تسی واپس نہ بھیجیا جے. رب نے اپنا قانون تبدیل کیتا ہے ایک عورت دی خاطر. اللہ دے نبی میں واپس نہ بھیجیا جے، ظالم میرے تے ظلم کرن گے، میرے بھرا میں بڑیاں تکلیفاں دین. آپ نے فرمایا نہ گھبرا، اللہ نے قانون تبدیل کر دیتا ہے، بندے واپس بھیج دیا جے، میریاں بندیاں نو واپس نہ بھیجیا جے. ابو جندل نو واپس کیتا ہے میرا وعدہ سی، ابو بصیر نو واپس کیتا ہے میرا وعدہ سی، لیکن سن تینوں واپس نہیں بھیجنا کیونکہ اللہ دا حکم آ گیا میری بندی نو واپس نہیں بھیجنا. ایک قربانی دیتی ہے رب نے قانون ہی تبدیل کر دیتا. اسلام واسطے قربانی دیو، مصلے سے راتاں گزار، روزے نال دن گزار، دعاواں نال اپنا وقت گزار، اللہ نے تیری شان ہی وکری بنائی ہے. انشاءاللہ اسے موضوع نو انشاءاللہ اگلے جمعے دے اندر کوشش کریں گے مکمل کرن دی. اللہ کول دعا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے.